السلام علیکم دوستو، کی حال چال اے؟ صحت طبیعت ٹھیک اے؟ دھپ ماشاءاللہ بہت خوبصورت نکل آئی اے تے اسی وی پہنچ گئے آں جناب حضرت بابا شاہ کمال چشتی دے مزار تے۔ تے کافی دیر بعد ادھر نوں آئے آں۔ ایہہ مرکزی گیٹ اے، ایہہ ادھر پارکنگ اے، ایہہ اتے سامنے مزار شریف اے، ایہہ نظر آ رہیا جی۔ ایہہ اسی ایتھوں داخل ہو جاواں گے۔ ایہہ بہت زیادہ کم ہو رہیا اے تے وضو خانہ، ایہہ واش روم وغیرہ بن رہے نیں۔ ایہہ پئیاں ہوئیاں نیں چراغ جلاون واسطے۔ السلام علیکم بھائی جان، کی حال اے؟ مکھانے کھاندے نہیں جے؟ ایہہ جی، ایہہ سیڑھیاں آ گئیاں نیں، سیڑھیاں بہت زیادہ نیں اتے جان واسطے۔ ایتھوں اتے جاواں گے اسی۔ سیڑھیاں تقریباً 100 توں اتے سیڑھی اے اتے مزار شریف تے جان واسطے۔ ہاں جی، سانوں اتے تاں جا لین دیو۔ ایتھوں جی سارا قصور نظر آندا اے۔ اسی ٹاپ تے جدوں جاواں گے، ہور وی خوبصورت نظارہ نظر آوے گا۔ اللہ اکبر۔ میں تاں جنی دفعہ وی آیا نا، میریاں تاں ایتھے لتاں تھک جاندیاں چڑھدیاں چڑھدیاں، اینیاں سیڑھیاں نیں۔ ایہہ ٹائل لگ رہی اے، بہت خوبصورت۔ تہانوں اندازہ ہو رہیا ہووے گا کنیاں سیڑھیاں نیں۔ ایتھے جی کافی یوٹیوبر پھردے پئے نیں۔ رانا مبشر صاحب پہلے ای پھردے نیں۔ السلام علیکم۔ رانا صاحب، کی حال اے؟ لو جی، اسی وی پہنچ گئے آں۔ بہت خوبصورت مناظر نیں جناب۔ آ جاؤ ذرا اگے۔ ہاں؟ ایہہ تاں نواں بندا پیا یار سارا۔ السلام علیکم، کی حال اے جی؟ کم ہو رہیا؟ لو جی، ایہہ بڑا کھلا کرتا نیں، ہیں؟ قوال تاں بیٹھے نیں، لیکن کم ہو رہیا اے، ادھر چل رہی مشین۔ چلو آ جاؤ اگے۔ ایہہ مسجد اے ماشاءاللہ، بہت خوبصورت۔ ایہہ جی چراغ جل رہے نیں۔ السلام علیکم جی، کی حال اے جی بابا جی؟ ہن تاں ماشاءاللہ بڑا کھلا ہو گیا جی۔ لو جی، ایہہ کم ہو رہیا تے ایہہ لوک جناب وزٹ کر رہے نیں۔ ایہہ لو دوستو، ذرا چیک کرو۔ دوستو، کافی کھلا ہو گیا اے مزار شریف۔ پہلے ایہہ بالکل مزار دے لامے لامے دیوار ہوندی سی، اس توں بعد ایہہ جیہڑا ایہدی توسیع ہوئی اے نا، ایہہ بہت زیادہ ایہنوں کھلا کر دتا گیا اے۔ ایہہ ادھر اگر سامنے ویکھو تسی، ایہہ سامنے جیہڑا روڈ جا رہیا اے، ایہہ گنڈا سنگھ روڈ جا رہیا اے تے اوہ گول چکر توں رائٹ ہینڈ تے دیپالپور کھڑیاں روڈ جیہڑا، اوہ روڈ جا رہیا اے۔ ادھر ایہہ لاہور نوں روڈ جا رہیا اے۔ ایہہ کم دھڑا دھڑ ہو رہیا اے۔ ایہہ سامنے مزار شریف اے جی۔ ہائٹ دا تسی ایتھوں اندازہ لا سکدے جے۔ ایہہ ہور سائیڈاں توں نا زیادہ ایہنوں کھلا کر رہے نیں۔ جی دوستو، حضرت بابا شاہ کمال چشتی رحمۃ اللہ علیہ، ایہناں دے بارے چ بڑی مشہور گل اے۔ جیہڑی لڑکی دی شادی ہوندی سی نا، اوہ لڑکی پہلے ایتھوں دا جیہڑا ریاست دا بادشاہ ہوندا سی، اوہدے کول رات اوہ رکھدا سی تے فیر اوہدی شادی ہون دیندا سی۔ جدوں ایہہ ایتھے تشریف لے کے آئے نا، تے ایہناں نے بلایا اوہنوں تے اوہنوں کہیا، "بندہ بن جا، ایہہ کم چھڈ دے، کم ٹھیک نہیں ہیگا۔" اوہ نہ منیا۔ بابا جی نوں جلوہ آ گیا تے ایہناں دے ہتھ وچ پیالہ سی پانی دا بھریا۔ اوہ اوہناں پیالہ سی جیہڑا موندھا کیتا اے تے سارا کجھ غرق ہو گیا ایتھے۔ ایہہ جی ایہناں دے بارے چ بڑی مشہور گل اے، جیہڑی اسی تہانوں گل دسی اے، کیونکہ ایتھے جیہڑے چراغ جلاندا بندہ، جیہڑا ایتھے بندہ بیٹھدا اے، بڑا پرانا اے۔ ایتھوں دے جیہڑے متولی نیں، ایہہ اسی اوہناں کولوں گل سنی تے تہانوں وی سنائی اے۔ جیہڑیاں ایہدیاں سیڑھیاں دے سٹیپ نیں نا، اوہ تقریباً 108 سٹیپ نیں تے کوئی تقریباً فٹ فٹ دیاں ہیگیاں نیں تے اس توں بعد وی جیہڑا اتے آون واسطے کوئی 10 سیڑھیاں چڑھنا پیندا اے۔ پرانی دیوار سی، ایہدے آہ جیہڑے پلر ہوئے نیں، آہ لوہے والے پلر، ایہہ ایہدے نال نال سی تے اس توں بعد اوہ دیوار پھٹ گئی اے، سائیڈاں توں خراب ہو گئی تے فیر ایہدی توسیع ہوئی اے۔ تے ہن ماشاءاللہ بہت زبردست آ پتھر ٹائل لگ گیا ایہدے تے۔ ایہدی توسیع دی وجہ توں ایس سال جیہڑا عرس ہوندا اے بابا جی دا، اوہ عرس وی نہیں ہو سکیا۔ بڑی امید اے کہ جیہڑا اگلا عرس اے نا، انشاءاللہ ہووے گا۔ ایس سال تاں ایہدی توسیع ہو رہی سی، کم ہو رہیا سی، ہن وی تسی ویکھ رہے جے، ایہہ پچھے کم ہو رہیا اے، مستری لگے ہوئے نیں۔ ہن اگلا جیہڑا عرس ہووے گا، اوہ ضرور ہووے گا۔ تے جیہڑا بندہ آنا چاہوے، اوہ آوے۔ ایتھوں پورے قصور دا نظارہ ویکھ سکدے جے۔ ایدھر نوں اگر میرا کیمرہ مین تہانوں وکھاوے، ایہہ سامنے سورج اے، دھند وی اے، بہت پیارا منظر اے۔ سردی دا موسم اے تے ایویں لگ رہیا جیویں تسی کسے مری دی پہاڑی تے کھڑے ہو کے نا سائیڈاں تے ویکھدے جے تے تہانوں اوس دھند ٹائپ کوئی نظر آندی اے، تے تہانوں اچھی طرح لوکیشن the پتہ نہیں چلدا۔ اوسے طرح ہی دھند دی وجہ توں تہانوں شہر نظر نہیں آ رہیا، لیکن اگر ایتھے کھڑے ہو کے ویکھیے، چار چفیرے نظر جاندی اے، دور دور تک نظر جاندی اے، کیونکہ ہائٹ بہت زیادہ اے۔ جیویں تسی لاہور مینار پاکستان جاؤ تے مینار پاکستان تے کھڑے ہو کے، ماشاءاللہ جی، ایہہ ساڈے ویر اک ایہہ ٹافیاں تقسیم کردے پئے نیں جی، ایہہ سانوں وی مل گئیاں نیں چار، ماشاءاللہ۔ ایہہ ٹافیاں وی کلیئر کمپنی دیاں نیں جی۔ تے لوک آندے نیں ایتھے، عقیدت مند لوک جیہڑے آندے نیں، آ کے ایتھے چیزاں تقسیم کردے نیں، بچیاں نوں ٹافیاں ونڈدے نیں، جنے وی لوک ہوندے نیں، نالے ایتھے فاتحہ خوانی کردے نیں، نالے انجوائے کردے نیں، نالے عقیدت مند نیں جیہڑے، بڑی دور دور تک لوک آندے نیں۔ عرس تے وی زیادہ لوک آندے نیں۔ اگر تسی عرس توں علاوہ آنا ہووے، سنڈے والے دن بہت رش ہوندا اے ایتھے۔ جنی گیدرنگ زیادہ ہووے، اونا ہی مزہ آندا اے۔ کوشش کرنی کہ سنڈے والے دن آوو، کیونکہ اتوار والے دن جیہڑے ایتھے درباری قوال ہوندے نیں نا، اوہ وی سارے موجود ہوندے نیں۔ اتوار توں علاوہ دوسرے دناں دے وچ درباری قوال نہیں آندے، صرف اک بابا آندا اے۔ تے اتوار والے دن اوہناں دا پورا سیٹ ہوندا اے، پورا گروپ ہوندا اے، میوزیشن ہوندے نیں سارے، بڑا مزہ آندا اے۔ اتوار والے دن آنا، میری سجیشن اے تہانوں۔ تے میں ہن اپنی ٹافی پھڑ لواں۔ ایہہ بھائی نوں اک ٹافی دینے آں، لالا بھاویں کھاوے نا۔ آہ بھائی دی ویڈیو بنا یار، کڈی محبت نال لگے نیں۔ لالا جی، تہانوں وی اک ٹافی دئیے؟ ایہہ جی ساڈے ویر نیں، ماشاءاللہ بڑی محبت نال کم کر رہے نیں۔ تے ایہہ ویکھو، سردی بہت زیادہ اے تے فیر وی ایہناں، ایہہ تہاڈا اک تاں بوٹ کریک ہویا پیندا تے پانی چلا گیا ہووے دا۔ نہیں جاندا۔ بھائی، اوہناں بندوبست کیتا اے پورا، تے بندوبست چنگی چیز اے، بعد چ جو بندہ نزلہ زکام کرا کے پیا رہوے۔ لو جی، ہن میں کھانا ٹافی تے چلنے آں ہن ذرا تہانوں دوسرا ایریا وکھانے آں۔ ایہہ تاں اک سپیشل جگہ اے نا جتھے مزار شریف اے بابا جی دا۔ السلام علیکم دوستو، اسیں مزار شریف دے اندر پہنچ چکے آں۔ حضرت بابا شاہ کمال چشتی رحمۃ اللہ علیہ، حضرت بابا فرید گنج شکر کا خاندان، یہ بابا فرید شکر گنج کے خاندان کے ہیں۔ سب بھائیوں کو بتاتا چلوں کہ ادھر آ کے دعا کرنی چاہیے، یہ نہیں کہ ان سے کچھ مانگنا چاہیے، کیونکہ اللہ تعالیٰ کے حضور ہمیں فاتحہ خوانی کرنی چاہیے، دعا کرنی چاہیے۔ اللہ تعالیٰ سب پہ اپنا کرم کرے۔ اب دعا کرتے ہیں۔ ہاں، ایہہ بھائی ہوراں نوں سارا پتہ جے۔ ایہہ بھائی ہوراں نے دسیا چلہ گاہ جتھے بابا جی دی، اوتھے چلنے آں۔ اوتھے وی اک تھڑا بنیا ہویا اے، اوتھے بابا جی بیٹھدے سی تے اوہ ساریاں چیزاں تہانوں وکھانے آں۔ بہت ویکھن والیاں چیزاں نیں تے کتے کتے بڑیاں حیرت والیاں وی چیزاں ہیگیاں نیں، کیونکہ مینوں تاں کدے کدے ڈر وی آون لگ پیندا اے نا۔ لو دوستو، آہ دور دور تک تہانوں ٹیلا نظر آندا پیا اے تے قبراں وی ہیگیاں نیں۔ تے ایہہ بڑا خوفناک جیہا وی سسٹم اے۔ ایدھر اگے ہی بابا جی دا چلہ گاہ اے، جتھے بابا جی بہہ کے چلہ کٹدے سی۔ اوہ اسیں تہانوں وکھانے آں۔ ایہہ سامنے تھڑا، اک نشانی چھڈی ہوئی اے اوہناں نے۔ ایدھر سامنے آئیڈیل گارڈن اے۔ ایہہ بابا جی دا، ایہہ لوک ایتھے آ کے انجوائے وی کردے نیں، ویڈیو شیڈیو وی بناندے نیں۔ السلام علیکم جی۔ Ideal garden. بھائی، اوہ اوتھوں تک اے بابا جی دا رقبہ۔ ہیں؟ بابا جی دا رقبہ دور دور تک اے۔